السلام علیکم جی۔ کنک وڈھن واسطے اک نویں مشین آئی آ۔ چھوٹے زمینداراں واسطے ایہہ بڑے فائدے مند چیز آ۔ جس گھر وچ تھوڑے بندے ہیگے آ، کم کرن والے بندے ہیگے، اک بندہ اس نوں چلا کے تے اپنا کم کر سکدا وا۔ اینی آسان چلدی آ۔ ہن ایہدا فائدہ کی آ، سن لو۔ ایہہ 4 لیٹر دے وچ 1 کلہ کردی آ، یعنی کہ اک بندہ دیہاڑی وچ 1 کلہ سوکھا کر جاندا۔ اگر اوہ محنت وی کرے نا، سکون نال کرے، 1 کلہ پکا وڈھدا اوہ۔ ایہہ مشین چلا کے صرف اور صرف 4 لیٹر نال، یعنی کہ 1250 یا 1300 روپے نال 1 کلہ ایہہ وڈھدی آ ایہہ مشین۔ باقی جیہڑے ہیگے آ دوجے، آپاں اگر کہنے آں وی کسے ہور کوئی آ کے اپنا کم کرے وڈھے کنک نوں، اوہ نقصان ہوندا کدیں۔ فیر اوہ اگر وڈھدے آ، فیر اوہ وچوں لے کے وی جاندے آ کنک کنک وی۔ ہے تے فائدہ، جیہڑے ہیگے وچارے مزدور، اوہناں واسطے فائدہ وا، لیکن آپاں نوں نقصان آ۔ اگے تاں ہر شے مہنگی آ، ایہہ لا کے فیر آپاں نوں کی بچنا ایویں وڈھا کے؟ تاکہ تسی ایہہ مشین لے کے آؤ، تسی اس نال اپنا کم کرو تاکہ تہانوں آسانی ہووے تے تہاڈا خرچہ تھوڑا ہووے، تاکہ تہانوں بچت وی ہووے۔ آہ مشین تہانوں دکھاواں گے چلا کے۔ آہ ساڈا بندہ ہیگا، ساڈا دوست آ، ایہہ ایہنوں چلاؤنا جاندا۔ ایہہ تہانوں دکھائے گا چلا کے وی چلدی کداں وا۔ تے آہ سارا کم کیتا ایہنے مشین نے۔ دکھا بھئی، ایہہ سارا دکھا یار۔ آہ سارا کم اس مشین نے کیتا، نکی جیہی نے۔ ایہہ بڑی آسان آ۔ ہن آہ ساڈا دوست تہانوں ایہہ چلا کے دکھائے گا۔ لو بھئی، لو بھئی، بسم اللہ۔ تسی کم کردے پئے، تسی دیکھ لیا وی کیویں چلدی اے تے کیویں استعمال ہوندی اے تے کیویں کنک نوں وڈھ دیندی اے، ٹھیک اے نا؟ تے ایہہ مشین صرف آندی اے 26,000 روپے دی۔ آپاں 26,000 بھر کے کنا نقصان ہون توں بچا سکدے آں، کنا خرچہ آپاں اپنا بچا سکدے آں۔ ٹھیک اے میرے بھائی، ایہہ ویڈیو دکھان دا میرا مقصد تے اپنے اچھا کم کرو۔ بہت شکریہ، السلام علیکم جی، مہربانی۔